क्योंकि भैया चौथा दिन आदमी फिर प्रोग्राम आ तो हमारी सेहत भी सत्ता खड़े हो बरका मैं एक वाक्य बात ने शेर पढ़ी छड़ रहा हूं जिस तरह चौधरी साहब ने पढ़िया जिला ऐसे बंदे चले जाने ना कर ते फराक साहब आने के उन्होंने जान तो बाद दिल पर कड़ी जरब लगनी क्या जख्म लगना ओ सजना जिंदगी दे काफी खत्म हो गए जिंदगी दे काफी खत्म हो गए गुंचाए तलाब उठे ठीक है राज साहब शायर आखना
میرے جناب ہمارے بڑے پیارے بھائیے جناب راجہ ظہیر اختر صاحب اور اس کے بعد جناب بدر منیر خان صاحب اور ملک اشفاق صاحب ایڈوکیٹ راجہ عرفان الحق صاحب عباس ولایت آباد چودھری جنگیر صاحب زید مغل صاحب راجہ سفیر صاحب تے انہاں فرمائش دے شعر ماسٹر سار صاحب نا کہنا میلیا او چمن میں بلبلے زار دیکھی چمن میں بلبلے زار دیکھی او منہ میں گل شگفتا اور زید مغل صاحب بابر صاحب اف ٹھاکرا چودھری ذوالفقار بٹو اور چودھری امجد سیاح سارے آجی صاحب بیٹھے ہوئے ماشاءاللہ آجی صاحب تو سنی نظر توسی پتر آنکھ کھولو سیونا آنکھ کھولو آخری شعر باقی میرے دوستو جتنے سب آئیں بیٹھے ہو سارے نی نظر شعر کرنے جتنے بیٹھے ہو آلائے Thank you.
زندہ باد رنگ رونق شادی آباد پر رنگ و رونق روے باد بستی پیاری آندی آندر والی آلیا آخری شعر پڑھ سا واقع اموات تے اس کے بعد سے ایک بیت سنا سا تے پھر الوداع کوئی کمی پیشی رہے گی ساڑے عزیز نے آواز خراب ہوئی گی تے پھر او تسلسل محفل نہ ٹوٹی گیا تے ساڑے چھوٹے بھائی چودھری نثار صاحب انہوں نے بھائی سے جناب مرحوم مغفور عبد الجبار صاحب انہوں نے یاد اور اس کے بعد ظہیر غوری صاحب انہوں نے سسر عبد الغفار غوری صاحب تے قریش صاحب نا بڑا قیمتی شعر سرکار فرمانے ارمانا دا کریے افسوس کتنا ارمانا دا کریے افسوس کتنا ہاتھ کی آمدائے خون جار کہتے ادھر کٹ ریا جگر پٹوئے ریا آئے رکھ گیا ادھر دا لم دلوں بال کے تے بیس رہنے ہیں اس بعد الوداع اللہ جی
گلشن شان ذات وچوں مینوں کتے کتے لے آیا کبیر کس کے خبر نہیں مڑیا دم دے وال سایاں خبر نہیں مڑیا دم دے وال سایاں کدو جول سی مینوں تقدیر کھچ کے او جی فیمال اللہ جی اے سارے بندے اے سارے مہمان آئے ہوئے چودھری لکمان صاحب تساں مہربانی کری دو شیر اے عدیلی فرمائش ہے تساں آئی جا دو شیر ٹوٹل دو شیر کیونکہ ٹائم کافی ہوئی گیا جلدی کر سو نہیں تے میں بدلائی اور سا موڈ ہی اپنا